کدی مروا دے چڑھ دیا نے تے پانی ویکھ دیا نے۔ اللہ اکبر، قرآن پاک نے ایسا سونا نقشہ کھچ دیتا ہے، فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ۔ جتھے ماں پجیے اللہ پاک نے اس جگہ دا تذکرہ قرآن دے اندر کر چھڑے۔ اور لوگوں حضرت اسماعیل رو رہے نے، انج کر کے اڈیاں زمین تے مار رہے نے، زمین تے اڈیاں وجیاں نے۔ اللہ پاک نو ابراہیم دی آزمائش، اسماعیل دی آزمائش، ہاجرہ دی آزمائش اتنی پسند آئی ہے، اللہ پاک نے اس جگہ دے تو چشمہ جاری کر دیتا، چشمہ جاری کر دیتا ہے۔ اللہ اکبر۔ اور لگی سی پیاس اسماعیل ننی جان سی، لگی سی پیاس اسماعیل ننی جان سی، دوڑی صفا مروہ تے اماں پریشان سی، لگی سی پیاس اسماعیل ننی جان سی، نسی صفا مروہ تے امی پریشان سی۔ اڈیاں چو چشمے چلان والا کون ہے، دسو سارے جگ نو بنان والا کون ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تے اللہ پاک نے ابراہیم نو اس آزمائش دے اندروں بھی بسم اللہ الرحمن الرحیم ثم اوحینا الیک ثم اوحینا الیک ان اتبع ملۃ ابراہیم حنیفا وما کان من المشرکین۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ دنیا اندر تنگی دے وے، دنیا اندر تنگی دے وے تے خاص پیاریاں یاراں، مشرک بدعتی فاسق فاجر تے لٹ دے نی موج بہاراں۔ کئیاں نو رب اتنا دے وے کہ او بس بس کرن زبانوں، تے کئیاں نو رب کچھ نہیں جے دیندا تے او ترس دے جان جہانوں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمجیدات، تحلیلات، تکبیرات، تسبیحات، اکائی، یکتائی، تنہائی، کبریائی، پاک مقدس مطہر اور معلات کلمے اللہ مالک العلام ذوالجلال والاکرام رب العالمین دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے درود و سلام تاجدار انبیاء حبیب خدا خاتم الانبیاء والی بطہا جناب و سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ببرکات واسطے صاحب اور ساتھیوں سننے والی میری معززات مکرمات مطہرات اسلامی روحانی ایمانی ماؤں بہنوں اور بیٹیوں، اللہ رب العالمین دا بڑا احسان ہے کہ جس مالک نے مینوں اور تانوں ذی الحجہ دا اے پاک مہینہ عطا فرمایا، حضرات ذی وقار ذی الحجہ دے اے 10 دن
نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ذی الحجہ دے اے 10 دن اللہ پاک نو پوری دنیا دے ہر مہینے تو زیادہ اچھے اور سونے لگتے ہیں، یعنی کہ اللہ پاک نو انہاں 10 دنوں تو ود کے کوئی چیز نہیں لگتی۔ رمضان دا مہینہ بڑی ہی فضیلت والا مہینہ ہے، لیکن عشرہ ذی الحجہ دے پہلے 10 دن اللہ دے نبی نے فرمایا اے دی عظمت رمضان تو بھی زیادہ ہے، تو لہٰذا انہاں دنوں دا اندر بہترین قسم دی عبادات نو بہترین انداز دے اندر کریا کرو۔ حضرات ذی وقار انہاں دنوں دے اندر اسی 10 ذی الحجہ نو حضرت ابراہیم علیہ السلام دی سنت قربانی دی شکل دے اندر ادا کری دی ہے۔ حضرات میرے فاضل بھائی حضرت مولانا قاری حسن عظیم صاحب حافظہ اللہ تعالی کل پچھلے جمعے سیرت ابراہیم دا ایک مختصر جہا حصہ تواڈے اندر بیان کر کے گئے۔ انشاءاللہ میں بھی سیرت ابراہیم دا اگلا حصہ تانوں سناواں گا، اور سیرت ابراہیم تو سانو سبق کی ملدا ہے انشاءاللہ او چند ایک چیزاں میں تانوں دساں گا جڑا سبق ابراہیم علیہ السلام دی سیرت تو مینوں تے تینوں ملدا ہے۔ حضرات ذی وقار سیرت ابراہیم نو پڑھ کے ویکھ لو، سب تو پہلی چیز سیرت ابراہیم چ جڑا سبق سانو ملدا ہے وہ اے ملدا ہے کہ اللہ پاک دی توحید دی خاطر حضرت ابراہیم علیہ السلام نے ساری زندگی قربانیاں اندر گزار دیتی، یعنی کہ پہلا سبق رب دی توحید دا جناب ابراہیم علیہ السلام دی زندگی چو ملدا ہے۔ دوسرا سبق ملدا ہے کہ اللہ پاک نے ابراہیم نو آزمائشاں دے اندر مبتلا کیتی رکھیا، میرے ابراہیم علیہ السلام نے انہاں آزمائشاں دے اتے صبر کیتا، میرے ابراہیم نے انہاں آزمائشاں تے پورے اتر کے وکھایا، تو لہٰذا اگر اللہ کوئی آزمائش دے چھڑے تے اینو اللہ دی آزمائش سمجھ کے ایدے تے صبر کرنا، اے سیرت ابراہیم دا سبق ہے۔ سیرت ابراہیم دا تیسرا سبق کہ رب دی توحید دے اندر اگر گھر والے آ جان، اگر بچے آ جان، اگر تہاڈی اولاد آ جائے تے ساریاں دی قربانی دیتی جا سکدی ہے، رب دی توحید نو چھڑیا نہیں جا سکدا۔ استقامت، صبر، توحید اے اسباق نے حضرت ابراہیم علیہ السلام دی زندگی دے۔ آئیے حضرت ابراہیم کیسی شخصیت نے جدو حضرت ابراہیم علیہ السلام نے زندگی گزاری نا، جدو ابراہیم علیہ السلام نے آزمائشاں دے اندر صبر کر کے وکھایا، رب دے راہ دے اندر بیٹے دی قربانی دے چھڑی، اللہ پاک نے اپنے نبی تے وحی کر دیتی۔ سننا اللہ دا قرآن، اللہ پاک نے اپنے نبی دے اتے وحی کیتی، اللہ پاک مینوں تے تانوں سیرت ابراہیم تو سبق لے کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آئیے حضرت ابراہیم علیہ السلام دی سیرت نو سنیے۔ کون ابراہیم علیہ السلام؟ اللہ پاک نے ابراہیم علیہ السلام دی پوری زندگی آزمائشاں دے اندر مبتلا کر کے کڑ چھڑی ہے، تے اللہ رب العالمین فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم ثم اوحینا الیکا ان اتبع ملت ابراہیم حنیفا۔ اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، تسی بھی اگر پیروی کرنی ہے تے جناب ابراہیم دی پیروی کرنی ہے، تسی بھی اگر پیچھے چلنا ہے تے جناب ابراہیم دی ملت دے پیچھے چلنا ہے۔ کیوں پیچھے چلنا ہے؟ فرمایا وَمَا كَانَ مِنَ الْمُشْرِكِينَ، میرا ابراہیم مشرک نہیں سی، میرا ابراہیم
مومن سی مواحد سی اللہ اکبر اللہ پاک نو ابراہیم علیہ السلام دی سیرت ابراہیم علیہ السلام دی توحید اتنی پسند آئی اللہ فرماندے نے میرے نبی جی تسی بھی اگر تابعداری کرنی ہے تے جناب ابراہیم علیہ السلام دی کرنی ہے اللہ پاک نے ابراہیم نو بڑیاں مصیبتاں دے اندر ڈالے ہے مبتلا کیتا ہے بڑیاں پریشانیاں دے اندر مبتلا کیتا ہے اللہ اکبر بڑیاں آزمائشاں میرے ابراہیم علیہ السلام تے آئیاں جتے انیاں آزمائشاں آئیاں اوتھے اللہ پاک نے چل دیاں میرے ابراہیم نو ایک ایسی آزمائش دے اندر مبتلا کر دیتا ہے جڑی آزمائش اندروں بڑی ہے جڑی آزمائش جب میرے تیرے تے آ جائے تے میرا تیرا ایمان ڈول جاندا ہے او آزمائش کیڑی ہے اللہ پاک نے ابراہیم دیاں 2 شادیاں کروا دیتیاں نے ایک بیوی دا نام اماں جی سارا ہے سلام اللہ علیہ دوسری بیوی دا نام اماں جی حاجر ہے سلام اللہ علیہ اللہ پاک نے جناب ابراہیم نو اولاد دی کمی والی آزمائش اندر مبتلا کر چھڑیا ہے 131 دیو باسیو اردا گرد تو آن والیو پروانیوں قرآن دیو اللہ دی قسم ہر آزمائش ایک پاسے لیکن اولاد دی آزمائش ایک پاسے ہر آزمائش ایک پاسے لیکن اولاد دا نام ملنا اے آزمائش سب تو بڑی آزمائش ہے رب دا قرآن کہہ رہا کل مالها و اولادها فتنہ تیرے واسطے تیری مال بھی فتنہ ہے تے تیری اولاد بھی فتنہ ہے اے اولاد دی کمی بڑی وڈی آزمائش ہویا کر دیے بابا جی پوچھو نا انہاں لوگاں کولو جنہاں نو اللہ پاک نے اولاد جیسی نعمت عطا نہیں فرمائی اے اولاد دی کمی ایسی بڑی آزمائش ہے بندہ اپنے امان دا سودا کر لیندا ہے اور لوگوں آج شادی ہو جائے سال گزر جائے 2 سال گزر جان اگر اولاد نہ ہوئے تے فلانے پیر کو چلے جاؤ فلان درگاہ تے چلے جاؤ فلانی جگہ تے دھاگا بن کے آؤ فلانی جگہ تے منت مانگ کے آؤ نا وہ لوگو ابراہیم میرے رب دا بڑا ہی وڈا ولی ہے ابراہیم میرے رب دا بڑا ہی یار ہے ابراہیم میرے رب دا بڑا ہی پیارا نبی ہے اللہ اکبر کبیرہ رب تنگی اولاد دی دے تے نبیاں نو دے چھڑ دے اللہ دا قرآن فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء عقیما اللہ اکبر کبیرہ قرآن کہندہ اللہ کہندہ للہ ملک السماوات والارض میں آسمانہ تے زمینہ دا بادشاہاں یخلق ما یشاء میں جو چاہواں سو پیدا کر دیواں یخلق ما یشاء میں جو چاہواں اوہی پیدا ہوندہ ہے میں چاہواں تے بیٹے ہی بیٹے عطا کر دیاں یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور میں چاہواں تے بیٹیاں پیدا کر دیواں میں چاہواں تے بیٹے پیدا کر دیواں تے میں رب چاہواں تے حکیم کر دیواں بانچ کر دیواں میں چاہواں تے کچھ بھی نہ دیواں میرے اگے اختیار کسے دا نہیں جے چلدا اللہ اکبر کبیرہ او بابا جی بڑی پیاری گل کر گئے میرے بابا جی علی محمد سمسام رحمت اللہ تعالی بڑی پیاری گل کر گئے آندے نے تیاں پوت دیندا ای رب سونا تیاں پوت دیندا ای رب سونا ان گنت نالے زر مال دیوے تے لوکی پتران دے مونوں سیک دینے او کلیاں بیٹیاں دے کے ٹال
लाल देवे ते बाबा जी किते पुत भी नहीं किते धी भी नहीं ते दोआं जियां नू कर बेहाल देवे ओ यार ए ते वलियां कोलों औलादा मंगदे इधर औलाद लिए अल्लाह दा नबी तड़पदा पिया अल्लाह अकबर ओ यारा पुत्रां दी फौज दिती हजरत यकूब नू ते निरियां धीयां दितियां लूत महबूब नू ते धीयां ते पुत दिते हजरत अयूब नू ते किसे नू दिता कुछ नाई ओ बुढ़ा बाप शुएब ते पुत कोई ना बुढ़ा बाप शुएब ते पुत कोई ना पईयां बेटियां बकरियां चार दियां हाला नहीं सी शुएब दा दिल करदा हाला नहीं सी शुएब दा दिल करदा ओ चखे लज़्ज़तां इस बहार दियां दर असल अकीदे दियां गंदियां ने रमज़ा समझिया नहीं किरदगार दियां हजरात तवज्जो फरमांदे जाना ए अल्लाह दा नबी जनाब इब्राहीम अलैहि सलातो वस्सलाम 80 साल दी उम्र गुजर गई है बाबे ओ 80 साल दा बुढ़ा मेरा इब्राहीम अलैहि सलाम हो रहा है ते एक ही दुआ कर देने रब्बे दे बाबे नू बेटा ता कर देंदा अल्लाह अकबर ए वे कुदरता मेरे रब दियां वेखना 80 साल दी उम्र जनाब इब्राहीम अलैहि सलाम दी गुजर गई है ते कुरान अल्लाह पाक दा कुरान ऐलान कर रहे हैं अल्लाह फरमांदे ने वाला कद जाअत रुसुलुना इब्राहीम बिल बुशरा कालू सलामा काला सलामुन फमा लबिसा अनजा अबि इजलिन जनीहीज अल्लाह पाक ने अपने फरिश्तियां नू जनाब इब्राहीम दे घर भेज दिता हुण अल्लाह दे फरिश्ते ने ते बशरी शक्ल च जनाब इब्राहीम अलैहि सलाम दे घर आ गए ने ते जनाब इब्राहीम नू सलाम कीता ते हजरत इब्राहीम अलैहि सलाम ने अपनी बेगम नू आखिया कि ए मेहमान कोई दूरों आए लगदे ने ए चौधरी इब्राहीम अलैहि सलाम दा डेरा है ना इन्हां वास्ते कोई खान लिए चीज लैके आ जनाब इब्राहीम दी बेगम ने एक बच्चे नू ज़िबा कीता बच्चे दे गोश्त नू भुन्निया ते ना मेहमानां दे अगे रख दिता फलम्मा रआ फिर इब्राहीम अलैहिस्सलाम ने वेखिया ऐदियाहुम ला तसिल्लु अलैहिन नकिराहुम फऔजसा वऔजसा मिनहुम खीफा कालू ला तखफ इन्ना उरसिलना अला कौमे लूत हजरत इब्राहीम ने खाना अगे रखिया हुण फरिश्ते ने ते खाना नहीं जे खा रहे ते जनाब इब्राहीम अल्लाह दे नबी ने 131 दियो बासियो अल्लाह दा नबी बैठा है ते डर गया है जड़ा खाना नहीं खा रहे किते मेरे दुश्मन ना हो जड़ा मेरे घर दा खाना नहीं खा रहे अल्लाह दा नबी ये फरिश्ते सामने बैठे ने वो 131 दियो बासियो अल्लाह दी कसम है रब ने तौहीद समझाण वाली अखीर कर दी है ओ यार तू कहना फलाना आलिमुल गैब है फलाना गैब दा इलम जानदा है फलाने नू पता लग जांदा है ते फलाने नू पता लग जांदा है अल्लाह दा नबी सामने बैठा है ते फरिश्ते सामने बशरी शक्ल दे अंदर है मेरे इब्राहीम नू फरिश्तियां दा सामने बैठे दा पता नहीं लग्या कौन है जड़ा गैब जानदा
آ سن رب دا قرآن اللہ فرماندے نے قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ۔ او لوگو زمین و آسمان دا غیب جاندہ ہے تے اللہ جاندہ ہے۔ اللہ دے قرآن دا ایک اور مقام سن لینا، اللہ فرماندے نے وَإِنَّهُ مَفَاتِحُ الْغَیْبِ، غیب دے خزانیاں دا مالک میرا رب ہے۔ اللہ دے قرآن دا ایک اور مقام سن لینا، سورہ الاعراف آیت نمبر 188 ہے۔ اللہ فرماندے نے قُل لا أَمْلِكُ لِنَفْسِي نَفْعًا وَلَا ضَرًّا إِلَّا مَا شَاءَ اللَّهُ وَلَوْ كُنْتُ عَالِمُ الْغَيْبِ فَلَا تَكْثَرْتُ مِنَ الْخَيْرِ۔ اللہ دے قرآن دا ایک اور مقام سن لینا، سورہ الانعام آیت نمبر 55۔ اللہ فرماندے نے قُل لا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب ولا أقول لكم إني ملک۔ اوے کائنات دے لوگو، ابراہیم دے سامنے فرشتے بیٹھے نے، میرا ابراہیم ڈر رہا ہے اے جڑے بندے نے کھانا کیوں نہیں کھا رہے، میرے ابراہیم دے سامنے بیٹھے نے تے میرے ابراہیم غیب جان دے۔ تے جے اللہ دا نبی غیب نہیں جاندا پھر کوئی امتی بھی غیب نہیں جاندا۔ قرآن بار بار کہہ رہا ہے او لوگو غیب جاندا تے اللہ غیب جاندا ہے، اللہ تو علاوہ نہیں جے کوئی غیب جان سکدا۔ آئیے حضرت ابراہیم علیہ السلام نے بچہ سامنے رکھے ہے تے لیکن کھا نہیں رہے، فَأَوْجَسَ مِنْهُمْ خِیفَةً، جناب ابراہیم پریشان ہو گئے نے، ڈر گئے نے۔ قالوا لا تخف، فرشتے کہن لگے ڈرو نا، اسی اتوں بشراں وچوں نوریاں، جڑا اتوں بشر ہوئے وچوں نوری ہوئے کچھ کھاندا۔ یار رب دی توحید میں کتھے کتھے بیان کراں، جڑا اوپروں بشر ہوے وچوں نوری ہوے او کچھ کھاندا نہیں کچھ پیندا نہیں۔ جڑے لوگ کہندے نے اللہ دے نبی اتوں بشر نے وچوں نوری نے، مینوں دسو نا میرے نبی نو تے حلوہ بڑا پسند ہویا کردا سی، میرے پیغمبر تے وچھڑے دا گوشت کھایا کردے سن، میرے پیغمبر تے قربانی دا گوشت کھایا کردے سن، میرے پیغمبر نو اونٹ دا گوشت بڑا پسند ہویا کردا سی۔ او یار جڑا کھائے جڑا پیے او وچوں نوری نہیں ہو سکتا۔ رب دا قرآن سورہ کاف ہے، اللہ فرماندے نے قل انما انا بشر مثلکم یوحی الی انما الہکم الہ واحد۔ اللہ دے قرآن دا ایک اور مقام سن لینا، اللہ فرماندے نے قل سبحان ربی حل کنت الا بشر الرسولا۔ اللہ دے قرآن دا ایک اور مقام سن لینا، اللہ فرماندے نے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی۔ اللہ دے قرآن دا ایک اور مقام سن لینا، اللہ فرماندے نے فاوحی الی عبدہ ما اوہا۔ اللہ دے قرآن دا ایک اور مقام سن لینا، اللہ فرماندے نے کائنات دے لوگو انہاں نو اعلان کر کے میرے نبی جی انہاں نو دس دے قل سبحان ربی حل کنت الا بشر الرسولا۔ سبحان الحمدللہ الذی انزل علی عبدہ القرآن۔ اللہ دی قسم ہے میرا دل کردا میں رب دا قرآن ہی پڑھدا جاواں، رب دی توحید ہی سناندا جاواں۔ اللہ فرماندے نے تعریفاں او دے واسطے وے جس نے اپنے بندے تے قرآن نازل کیتا ہے۔ او لوگو میرا نبی بشر بن کے آیا ہے، اللہ اکبر کبیرہ۔ تے حضرت ابراہیم علیہ السلام جدو ڈر گئے، وَامْرَأَتُهُ قَائِمَةً فَضَحِكَتْ، حضرت ابراہیم دی بیوی سامنے کھڑی ہے تے منظر ویکھ کے جناب آسیہ ہس پیاں نے۔
منظر ویکھیا تے جناب آسیہ خوش ہو گئیاں ہسن لگ پیاں بھی ابراہیم میں انی محنت کیتی ہے تے جدو ہسیاں نا تے فرشتے بولے فبشرناہا بِإِسْحَاقَ وَمِن وَرَاءَ إِسْحَاقَ یعقوب تے فرشتے کہندے نے نیمائے اللہ پاک نے تینوں بیٹا اسحاق عطا کرنا ہے۔ اللہ اکبر، ایتھے گل بس نہیں ہوئی، فرمایا تینوں اسحاق بھی عطا کرانگے تے اسحاق تے اندروں تانوں یعقوب بھی عطا کرانگے۔ نہ دین تے آوے 80 سال اللہ اولاد ہی نہیں دیندا تے جے رب دین تے آوے تے اللہ پوت دی خوشخبری بھی دے چھڑدا ہے، میرا رب پوتے دی خوشخبری بھی دے چھڑدا ہے۔ او تیاں دیوے پوت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھدا پاویں لاکھ ہنجوان دے موتی رول دے اے سارے اختیار ساڑے اللہ کول نے۔ تو اس رب نو بھلا چھوڑیا یا ایوہ الناس ما غرک بربک الکریم الذی خلقکم، تو اس رب نو بھلا چھوڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، اکھاں وچ جڑے موتی گول گول نے اے سارے اختیار ساڑے اللہ کول نے۔ جناب ابراہیم علیہ السلام اے جدوں خوشخبری دے چھڑی تے جناب ابراہیم علیہ السلام دی بیوی کہندی ہے رب دا قرآن ہے قالت یا ویلتا ہائے افسوس آلیدو میں بچہ جمع گی، اللہ میرے کار اولاد ہوئے گی، اللہ اکبر کبیرہ انا عجوزن میں تے ماں جا میں کیویں اولاد جان سکدیاں، وہذا بالغ شیخن تے آ میرا بندہ تواڈے سامنے بیٹھا اے دی 80 سال عمر ہو گئی ہے، اللہ اکبر کبیرہ ان ھذا لشیء عجیب۔ ابراہیم کیویں دیاں عجیب جیاں گلاں کردے نے تیرے مہمان، اللہ اکبر کبیرہ قالوا تعجبین من امر اللہ، فرمایا تسی اللہ تے تعجب کر دے ہو۔ حضرت ابراہیم تے 80 سال دی عمر ہے، جاؤ زکریا دا قصہ پڑھو، اللہ نے 120 سال دی عمر تے اولاد دیتی ہے، اللہ اکبر۔ فرمایا قالوا تعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت۔ ایتھے ایک مسئلہ سمجھ لو، حضرت ابراہیم دے اولاد کوئی نہیں، اللہ پاک نے ابراہیم نو اولاد نہیں دیتی، بیوی سامنے کھڑی ہے تے فرشتیاں نے اللہ دے قرآن نے اللہ نے جناب ابراہیم دی بیوی نو اہل بیت کیا ہے، جناب ابراہیم دی بیوی نو کی کیا ہے اہل بیت۔ تو پتہ چلیا اہل بیت دے اندروں سب تو پہلے کون ہوندا ہے؟ بیویاں اہل بیت دے اندر آندیاں نے۔ جڑا پیغمبر دیاں بیویاں نو اہل بیت نہیں مندا او مومن نہیں۔ اہل بیت کون ہے؟ پیغمبر دیاں بیویاں۔ اور قرآن پاک دے اندر جڑی آیت ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آیت تطہیرہ بھی اہل بیت واسطے آئی ہے، پیغمبر دیاں بیویاں واسطے آئی ہے، اللہ اکبر کبیرہ۔ فرمایا ابراہیم دی بیوی
اے اللہ دی تیرے اتے رحمت ہے انہو حمیدم مجید تیرا رب بڑیاں ہی حکمتاں والا ہے تے بڑیاں ہی شانہ والا ہے آئی اللہ دے قرآن دا ایک اور مقام سن لینا اللہ فرماندے نے حل عطا کا حدیث و ضعیف ابراہیم المکرمین اذ دخلوا علیہ فقالوا سلاما قال سلام قوم منکرون فراغ الى اہلہ فجاء بعجل سمین فقرب علیہم قال الا تکون فاوجس منہم خیفا قالوا لا تخف وبشرہ بغلام علیم اللہ فرماندے نے ابراہیم تم میرے کو منگیا سی ربی حبلی من الصالحین کہ مینوں نیک پتر دے دے ابراہیم میں انج دا پتر عطا کراں گا گلے تے چھری بھی رکھ دیں گا سی نہیں کرے گا اللہ اکبر توجہ کرنا جناب ابراہیم علیہ السلام نو اللہ پاک نے اس ازمائش دے نال ازمایا تے میرے ابراہیم نے اللہ دیاں نافرمانیاں نہیں کیتیاں اولاد نہیں سی 80 سال تک اللہ تو علاوہ کسے کو اولاد نہیں جے منگی آئیے ہن رب نے اولاد دے چھڈیے 80 سال دی عمر اولاد دے چھڈیے اللہ فرماندے نے ابراہیم اے جڑا تیرا پتر اسماعیل نا میں رب تینوں حکم دینا وا اس اسماعیل نو کسے ایسی جگہ تے چھڈیا جتھے کوئی بندہ ہی نہ ہوئے تے پوچھو نا ذرا انہاں بندیاں کو جنہاں نو رب نے اولاد دیتی ہے اللہ دی قسمیں بچے کدی کدی نانکے پھرن چلے جانا تے پچھوں فون کر کر کے کہندے نے بچیو گھر نو آ جاؤ دل نہیں جے لگدا تے دیکھو رب نے ابراہیم تے کتنی بڑی آزمائش ڈال دیتی ہے کہ اپنے بچے نو ایسی گنجان آبادی دے اندر چھڑیا جتھے چیز ہی کوئی نہ ہوئے جناب ابراہیم علیہ السلام اللہ اکبر رب دا قرآن کہہ رہے ہیں وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَا میرا ابراہیم میرا بڑا ہی وفادار بندہ ہے جناب ابراہیم نے چھوٹے جے اسماعیل نو لیا نال اپنی بیگم نو لیا جناب ابراہیم نے اپنے بیٹے نو اٹھایا اونٹ تے سوار کیتا تے اپنی بیگم اماں جی حاجرہ نو نال لیا تے ایک گنجان آبادی دے اندر چھڑ دیتا ہے جتھے بندہ ہی کوئی نہیں تے واپس آن لگے نے جناب ابراہیم علیہ السلام تھوڑیاں جیاں کھجوراں تے مشکیزہ پانی دا رکھ کے جناب ابراہیم علیہ السلام واپس آن لگے نے تے حضرت ابراہیم نو اماں جی حاجرہ پوچھ دیا نے وے ابراہیم دس تے صحیح کیڑیاں غلطیاں ہو گئیاں جڑیاں غلطیاں دی وجہ تو سانو اس علاقے دے اندر چھوڑ کے جا رہے ہیں ابراہیم دس تے صحیح نہ کوئی نافرمانیاں ہو گئیاں نے تے دس میرے ابراہیم علیہ السلام اس وقت تے خاموش نے چپ کیتے ہوئے نے آخر جناب حاجرہ فرماندیا نے اے ابراہیم جی اے دسو نا تسی اپنی مرضی نہ چھڑ کے چلے ہو کہ رب دا حکم ہے جناب ابراہیم نے اللہ دی طرف اشارہ فرمایا آسمان دی طرف اشارہ فرمایا کہ حاجرہ میرے تے اللہ دی آزمائش ہے حضرت حاجرہ فرماندیا نے جاؤ پھر تسی چلے جاؤ انشاءاللہ جس رب نے اتھے رکھیا ہے میرا رب رون کا بھی لا چھڑے گا اللہ اکبر کبیرہ جناب ابراہیم علیہ السلام نے اپنے بچے نو گنجان آبادی دے اندر چھڑیا تے باپ نا اللہ دی قسم کہندے نے ماں بڑی محبت کر دی ہے اللہ دی قسم جنی باپ اپنی اولاد نال محبت کردا انی تے ماں بھی نہیں کردی اللہ اکبر قسم باپ اپنی اولاد دے نال بڑی محبت کردا ہے کدی باپ دے دل نو چیر کے دیکھ اللہ دی قسم ہے جڑا تیرے پیچھے جوانی لوٹا دے وے انہوں باپ کیا جاندا ہے جاؤ قصہ یوسف علیہ السلام دا پڑھ کے ویکھ لو
جڑا رو رو کے اولاد پیچھے اکھاں ضائع کر لے انہوں باپ کیا جاندا ہے۔ اللہ اکبر۔ اور یا ربو دے نال پیار کریا کر، محبت کریا کر۔ اللہ اکبر کبیرہ۔ میرے بھائی دی فرمائش میں وہ بھی پوری کر دیا جاواں۔ اللہ اکبر۔ انوکھی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے، محبت باپ کرتا ہے۔ انوکھی ساری دنیا سے محبت باپ کرتا ہے، یہ شفقت باپ کرتا ہے۔ کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں، کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں، تیرے بس خواب ہوتے ہیں، حقیقت باپ کرتا ہے، حقیقت باپ کرتا ہے۔ سبھی رشتے پیارے ہیں مگر اولاد کی خاطر کسی سے ہو نہیں سکتی، جو شفقت باپ کرتا ہے، محبت باپ کرتا ہے۔ جناب ابراہیم علیہ السلام نے اپنے پتر نو چھڑیا، اپنی بیوی نو چھڑیا، تے جناب ابراہیم علیہ السلام ایک پہاڑی دے اولے لوک گئے نے، پہاڑی دے اولے لوک گئے تے اپنے رب دے نال ہم کلام ہوئے نے۔ اللہ فرماندے نے ربنا انی اسکنت من ذریتی بوادی غیر ذی زرعین عندک بیتک المحرم۔ اللہ جی میں اپنے بچے نو تیرے کہن تے اس غیر آباد وادی دے اندر چھڑ دیتا ہے، بیت الحرام دے اندر چھڑ دیتا ہے، تے پتہ دعا کی ہے جناب ابراہیم علیہ السلام نے سیرت ابراہیم سبق لے جا، فرمایا ربنا لیقیمون الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات۔ اللہ میں اپنی اولاد نو تیرے راہ دے اندر چھڑ کے جا رہے ہیں، اللہ میں صرف اس لیے چھڑیا ہے میری اولاد نمازی ہو جائے، میری اولاد نمازی بن جائے۔ اللہ سونیا میں تھوڑے جیاں چیزاں دے کے جا رہے ہیں، مالکا تھوڑیاں جیاں چیزاں میں دیتیاں نے، اللہ جی اس جگہ نو انج دا آباد کر دے، انج دا آباد کر دے پوری دنیا اس جگہ نو دیکھن واسطے آئے۔ اللہ نے پھر ابراہیم دی دعا نو کیسا قبول کیتا، اللہ دی قسم ہے دیکھ لو پوری دنیا دے مسلمانہ دا دل تڑپ دا ہے کہ آج اس جگہ نو ویکھ کے آئیے جتھے ابراہیم نے اپنی اولاد نو چھڑے۔ اللہ اکبر۔ اور لے کے ویزے خلیل دے ڈیرے دے لوکی آندے نے چار چفیرے دے، لے کے ویزے خلیل اللہ سونیا سانو سارے آنو اللہ سونیا اس 2026 دے اندر اللہ اپنے گھر بیت اللہ دی زیارت نصیب فرما دے۔ اچھی بولیا جے اللہ سونیا بیت اللہ دی حاضری نصیب کر دیا جے۔ اور کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لاکھ بنا مولا، کوئی ایسا کرم کما مولا وچ حرم نماز پڑھا مولا، تے لے کے ویزے خلیل دے ڈیرے دے لوکی آندے نے چار چفیرے دے، لے کے ویزے خلیل
इस्माइल दे डेरे दे लोकी आंदे ने चार चफेरे दे ते वावा नशे नी शाम सवेरे दे साडी जलद फ्लैट उड़ा मौला कोई ऐसा करम कमा मौला विच हरम नमाज पढ़ा मौला ते ड्यू पैपसी कोले किस काम दे ड्यू पैपसी कोले किस काम दे मंगिए टूटियां कूलर जम जम दे अल्लाह साडे वस दे हंजू तां थम दे सानू पौड़ियां हरम चढ़ा मौला कोई ऐसा करम कमा मौला विच हरम नमाज पढ़ा मौला। अल्लाहु अकबर। हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम अपने बेटे नू बैतुल्ला वाली जगह ते छड़ के आए, कोई चीज़ नहीं सी। अल्लाहु अकबर। इंज करके ना थोड़ा जिहा पानी है, थोड़ियां जिहां खजूरां ने, वक़्त गुजरदा गया खजूरां भी मुक गईयां ते पानी भी मुक गया। हुण खजूरां भी मुक गईयां ने ते पानी भी मुक गया ते जनाबे हाजरा अलैहिस्सलाम इंज करके कलियां ने ते बच्चा छोटा जिहा है ते मक्के दी गर्मी है ते पानी पीण वास्ते कोई नहीं ते हज़रत इस्माइल अलैहिस्सलाम पहले ते दुध ते गुजारा करते रहे, हुण मां वास्ते भी पानी कोई नहीं, दुध सुक गया। अल्लाह पाक ने कैसे इम्तिहान दे अंदर डाल दिता है। छोटा जिहा जनाबे इस्माइल अलैहिस्सलाम है, पानी मिल कोई नहीं रहा ते जनाबे अम्मा जी हाजरा और लोगों पता है ना माँ हर चीज़ बर्दाश्त कर लेंदी है पर माँ को औलाद दे दुख नहीं जे देखे जाते, भुखा बिलकदा बच्चा माँ को नहीं जे देखिया जाता। जनाबे हाजरा इंज करके भजिया ने ते दो पहाड़ नज़र आए ने, एक दा नाम सफ़ा है ते एक दा नाम मरवा है। इंज करके कदी सफ़ा पहाड़ ते चढ़ दिया ने ते पानी वेख दिया ने, कदी मरवा दे चढ़ दिया ने ते पानी वेख दिया ने। अल्लाहु अकबर। कुरान पाक ने ऐसा सोना नक्शा खिंच दिता है, फरमाया इन्न सफ़ा वल मरवाता मिन शायरिल्लाह। जिथे मां भजी है अल्लाह पाक ने उस जगह दा तज़किरा कुरान दे अंदर कर छड़े। और लोगों हज़रत इस्माइल रो रहे ने, इंज करके अड्डियां ज़मीन ते मार रहे ने, ज़मीन ते अड्डियां वजियां ने। अल्लाह पाक नू इब्राहीम दी आजमाइश, इस्माइल दी आजमाइश, हाजरा दी आजमाइश इतनी पसंद आई है, अल्लाह पाक ने उस जगह दे उत्तों चश्मा जारी कर दिता, चश्मा जारी कर देता। अल्लाह अकबर। और लगी सी प्यास इस्माइल नन्नी जान सी, लगी सी प्यास इस्माइल नन्नी जान सी, दौड़ी सफ़ा मरवाते अम्मा परेशान सी। लगी सी प्यास इस्माइल नन्नी जान सी, नसी सफ़ा मरवाते अम्मी परेशान सी। अड्डियां चो चश्मे चलाण वाला कौन है, दसो सारे जग नू बनाण वाला कौन है। अल्लाह अकबर कबीरा। ते अल्लाह पाक ने इब्राहीम नू इस आजमाइश दे अंदरों भी कढ़ दिता है ते मेरे इब्राहीम अलैहिस्सलाम ने अल्लाह दे सामने उफ कीती। हुण जो ये आजमाइश गुजर गई, अल्लाह अकबर, फिर एक अगली आजमाइश आई। अल्लाह पाक ने ख्वाब दे अंदर दिखाया, इस्माइल इब्राहीम है जड़ा तेरा पुत्र है ना, इनू ज़िबा कर दे। इंशाअल्लाह ए आला किस्सा खुतबा ईद दे अंदर बयान होएगा। आइए हुण देखना आखिरी हिस्सा हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ने हुण की कीता। हज़रत इब्राहीम चले गए ने, अपने बेटे नू नाल लै गए ने ते कहन लगे पुत्र क्यों ना पर रब दा घर तमीर कर दईए। हुण हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने ना घर तमीर किया।
ਕਿਹਦਾ ਘਰ? ਅੱਲਾ ਦਾ। ਕਿਹੜਾ? इन्ना अव्वल बैतिन वुज़िया लिन्नास लल्लज़ी बिबक्कत मुबारकन व हुदल लिल आलमीन। मक्का मुकरमा दी ज़मीन दे उत्ते बैतुल्ला नूं तैयार कर दिता है जनाब इब्राहिम अलैहिस्सलाम ने। अल्लाहु अकबर कबीरा। जनाब इब्राहिम मिस्त्री बन गए ने ते जनाब इस्माइल मजदूर बन गए ने। ते अल्लाह पाक ने आसमान तो एक पत्थर भेजिया। उस पत्थर दे उत्ते अज भी हज़रत इब्राहिम दे पैरां दे निशान मौजूद है। ते उस पत्थर दी खसीयत पता की सी? ये पत्थर आया है, इहदी खूबी ये वे जे गो बननी पैंदी, गो समझदे हो ना मिस्त्री, थोड़ा जिहा उच्चा हो जाए तो उन्होंने लाण वास्ते उत्ते वार करन वास्ते वो गो बनते हैं ताकि कद उच्चा हो जाए। अल्लाह ने ऐसा पत्थर दिता जनाब इब्राहिम जिथे खत पहुँचाना चाहते सी पत्थर उन्ना ही कोई उच्ची हो जाता सी। अल्लाह अकबर। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम पत्थर फड़ा रहे ने, क्यों ना दुआ कर दईए। अल्लाह कर मंजूर दुआई सानू हरम पाक लै जावी। आमीन क्या जे यार, जिदा जिदा दिल करदा है आमीन आखो। अल्लाह कर मंजूर दुआई सानू हरम पाक लै जावी। बैतुल्ला ते मस्जिद नबवी अल्लाह इस साल विखाई। बैतुल्ला ते मस्जिद नबवी अल्लाह इस साल विखाई। दो पत्थर खलील ने लाए जेड़े इस्माइल फड़ाए। दो पत्थर खलील ने लाए जेड़े इस्माइल फड़ाए। जिथे हाजरा चक्कर लाए, जिथे हाजरा चक्कर लाए अल्लाह हर हर थां फिरावी। अल्लाह कर मंजूर दुआई सानू हरम पाक लै जावी। अल्लाह अकबर कबीरा। जनाब इब्राहिम अलैहिस्सलाम दा ये सीन भी अल्लाह ने कुरान दे अंदर बयान कर दिता है। अल्लाह फरमांदे न वा इज़ यरफाउ इब्राहिम लिकवाइदा मिनल बैति व इस्माइल रब्बना। अल्लाह दी कसम है कुरान जिथे पढ़ो जिस नबी दा तज़करा छेड़ लो, जिस वली दी दुआ चक लो, एक ही आवाज़ निकलेगी रब्बाना। ऐ साढ़े आ रब्बा। और यार ये भी सबक है, दुआ मंगनी है तो किदे को मंगनी है? अल्लाह को मंगनी है। जनाब इब्राहिम ने हुण बैतुल्ला बनाया ते हाथ चक के रब को दुआ की है। ते पता की दुआ की है? रब्बाना तकब्बल मिन्ना इन्नका अंत समीउल अलीम। फरमाया मेरे अल्लाह तू मेरिया दुआवां नू कबूल करी। ते दुआ की है रब्बाना वजालना मुस्लिमीन लका व मिन ज़ुर्रियतिना उम्मतम मुस्लिमतन लका व आरिना मनासिकना व तुब अलैना इन्नका अंतल तव्वाबुर रहीम। अल्लाह सोने मैं तेरा घर बना दिता है। अल्लाह पूरी दुनिया दे दिल नूं इस घर दी तरफ फेर दे ते रब्बा जड़ा तेरा घर वेखण आवे ओदे सारे ही गुनाह माफ कर दे। ते नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जड़ा बैतुल्ला नूं वेख के आउंदा है, मनास के हज करके आउंदा है, हज करके वापस आउंदा है, अल्लाह ओदे गुनाह इंज माफ कर दिंदा जिवें वो अज ही पैदा होया। पूरी जिंदगी दे गुनाह माफ कर देंदा है रब। ये दुआ है इस हज़रत इब्राहिम अलैहिस्सलाम दी। ते अगली दुआ की कीती है? अल्लाह अकबर। बड़ी ही प्यारी दुआ है। दुआ जड़ी है तकरीर दा भी अखीर है ते दुआ भी आखिर वाली ते दुआ भी आखिरी नबी दी। ते पता की दुआ कीती? रब्बाना वब आसफीम रसूलम मिनहुम यातलू अलैहिम आयातिका व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व युज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम।
ربنا میرے یا ربا وابعث فیہم رسول میرے ربا انہاں چ بھیج رسول اللہ کتوں بھیجنا ربنا وابعث فیہم رسولا من انفسہم اللہ انہاں چوں بھیجنا ہے تے منہم انہاں دے وچوں بھیجنا ہے مکے دے وچ کون رہندے سن بشر فرمایا اللہ نبی بھی بھیجنا ہے تے بشر بھیجنا ہے کی کرے گا یتلو علیہم آیاتک اے لوگاں نو آن کے تیریاں ایتاں دسے گا تے ہور کی کرے گا فرمایا وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ اے لوگاں نو کتاب دا علم بھی دے گا تے حکمت دا علم بھی دے گا اللہ اکبر کبیرہ وَيُزَكِّيهِمْ اے عرب دے معاشرے نو پاک کر چھڑے گا تے کیوں نہ پھر آخری اشعار انج دے کہہ جاواں کہ کیویں میں بلاواں احسان مالکا کیویں میں بلاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا کیویں میں بلاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا تے نعمتاں ہزار بے شمار دتیاں گنیاں نہ جان بے حساب دتیاں دتا رہن سین نو مکان مالکا تے بڑا پیارا جملہ آخری جملہ کہ ساڑے تے احسان تیرے مولا بے حد نے پر ایک احسان نہ ساریاں تو ود کے دتا سانو نبی سلطان مالکا کیویں میں بلاواں احسان مالکا اللہ کو دعا ہے اللہ میرے سمیت سانو ساریاں نو سیرت ابراہیم دے اسباق سن کے سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا